اعزاز مصطفیٰ میں شریعت کھڑی رہی، اعزاز مصطفیٰ میں شریعت کھڑی رہی، انہی دیر مولا حسین کول آئے تو مولا حسین نے فرمایا کہ پاک بہن عباس نے تھوڑے ہتھاں دے اکھاں نہیں کھولنیاں، انہاں میرے ہتھاں دے اکھاں کھولنیاں نے۔ اج مولا حسین دے ہتھاں تے مولا عباس آئے تے سامنے چہرہ حسین ہویا تے مولا نے اکھاں کھولنیاں، تے پاک بی بی فرماندے نے ویر حسین عباس نو ذرا غور نہ تے ویکھو، اینو ویکھیا اینو ویکھیا باقی علی دے بچپن دے بہن بھلیکھے، سیدات النساء شریکت الحسین۔ پاک بی بی نے سارا دن خیال کرنا، کیونکہ تھانوں سارے علم ہے بیٹیاں نو باپ دے نال انتہائی محبت ہوندی ہے، تے پہنا نو بھائیاں نال۔ اللہ اکبر۔ سیدہ نے سارا دن خیال کرنا کہ مولا عباس دے پینگے دے اتے کدی دھوپ دا چھالا نہ آوے، تے جے دھوپ آ جانی تے کی کرنا، اپنی ماں والی چادر اگے جڑی اللہ والوں نازل ہوئی سی وہ چادر دا اتے سایہ کر دینا پینگے دے اتے۔ تطہیر کی ملکہ کر کر ان چادر دیاں چھاواں،